ابا جی، اوہ فصل فصل تے آپاں چک لئی اے ساری۔ تے اوہ پٹرول پمپ والیاں نال کوئی حساب کتاب جیہا کے کرو آ تسیں، تے اوہ غریباں نوں دانے دونے جیہڑے کنک کنک دینی سی۔ ٹھیک اے۔ اوہ تسیں دیو جناب عالی تے نبیڑو، تے ایہہ وی کوئی پنچایت لے کے آن، کوئی ایہناں دی وی سن کہ تہاڈے جیندیاں اسیں تے ایڈی وڈی حرکت نہیں نا کر سکدے۔ ٹھیک اے۔ جو جی تسیں ہن ڈیرے دے چودھری او، تسیں خود دیو۔ تے ساری تہاڈے حوالے ای اے گل بات۔ کوئی گل نہیں، آپاں ساریاں نوں فرق کر دیاں گے۔ جنہاں نوں دانے دینے نیں، اوہناں نوں دانے دے دیاں گے۔ جیہڑا پمپ دا حساب کتاب اے، اوہ وی فرق کر دیاں گے۔ اچھا۔ ہاں، کلیئر کر دیاں گے۔ تے آہ بابا گفورا وی آیا سی کسے کم نوں، ایہدی وی کوئی گل بات سنو۔ دسے۔ تے آہ برانڈ بلو وی آئے سی۔ ہاں بئی دسو جیہڑا تہاڈا مسئلہ اے اوہ پنڈ تھاں دا۔ جیہڑیاں کوئی بس جی دسو چوہدری صاحب ہوراں نوں وی آہ ساڈے تھوڑے کم ہیگے نیں اک دو پنڈ دے، سکول دا، ہاسپٹل دا، تسیں کہہ رہے سی، دسو اوہناں نوں۔ دسو جی۔ اوہ سڑک ساری ٹٹی پئی اے پنڈ دی، اوہ وی بنوا دیو۔ ٹھیک اے۔ بہت زیادہ ٹٹی پئی اے۔ اوکے۔ عوام بڑی پریشان ہوندی اے جی۔ اوکے ہو گیا۔ تے اپنے بورڈ سارے اودھر دے اپنے نیں۔ بالکل۔ تے اوہ بنوا دیو جی، تہاڈی مہربانی۔ بورڈ وی کلیئر کر دیاں گے۔ تے بابا جی، اک ہاسپٹل دا وی مسئلہ ہیگا اوتھے، تے اوہ ہاسپٹل وی تھوڑا جیہا کلیئر کروا دیو۔ مریضاں نوں بڑی پریشانی ہوندی اے، آندے جاندے نیں تے اوتھے کوئی ڈاکٹر نہیں چنگا بیٹھا ہوندا۔ نہیں، نہیں، اوہ ڈاکٹر تے آپاں کن کھچ دیاں گے۔ بس ٹھیک۔ بھئی، غریباں ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، بالکل۔ غریب مسکین دے آؤندے نیں، تسیں دوائی کیوں نہیں دیندے؟ اوہناں دی دیکھ بھال کیوں نہیں کردے؟ Very good. Very good. دوجا بابا جی، اوہ نا مسئلہ پانی دا، سپلائی دی پانی دا وی مسئلہ اے، پانی وی جیہڑا خراب آ رہیا اے۔ ہاں، اوہ پانی نہیں ٹھیک آ رہیا۔ صحیح ہو جائے گا۔ ہاں جی۔ اوہ وی ٹینکی دا وی کوئی صفائی شفائی کروا دیو ٹینکی دی وی، اوہ پانی خراب آ رہیا۔ ٹینکی صاف کرا دیاں گے بالکل، ٹوٹیاں ٹاٹیاں۔ ٹھیک ہو گیا جی، کیا بات ہے۔ ہسپتال دی سیٹنگ تاں میاں صاحب نے کرا دتی، ابو جی ہوراں نے، تے کداں دے افتتاح ای اسیں تے کرا دتا اے۔ ہسپتال دی شکایت فیر تسیں لے کے آ گئے جے۔ سر جی، اوہ ڈاکٹر ای اوتھے کوئی نہیں نا بہندا ہیگا۔ تسیں چاچے گفورے دی گل نوں سنیا نہیں اے۔ اچھا، اچھا، اچھا۔ ہسپتال تسیں بنا تا، سب کچھ ای ٹھیک اے، ماشاءاللہ۔ مقام ہے، ورنہ بیچ میں مکین نہیں۔ جی، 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 کیا بات ہے، کیا بات ہے، بالکل۔ ابا جی، فیر لاہور ہیڈ آفس وچ کال کرو تسیں۔ اوہ تسیں کرنا جی، ہن جو کرنا چاہے صاحب۔ کر دیاں گے۔ ہاں۔ عوام دی شکایت جیہڑی اے نا، میں سمجھ سیدھیاں بددعاواں سانوں نہ۔ اوتھے ڈاکٹر اک نہیں ہیگا، عوام مردی پئی اے۔ اک مریض تے چار چار مریض نال پئے ہوئے نیں، بڑا مسئلہ بنیا ہویا اے۔ اوہ ڈاکٹر آپاں اچھے طریقے والے جیہڑے نیں سینئر، اوہناں نوں رکھاں گے اوتھے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، ایویں تاں نہیں نا۔ ٹھیک ہو گیا۔ کیونکہ جناب اگوں بورڈ آ رہے نیں تے عوام فیر بھج جائے گی تے بہتر ایہہ اے کہ آپاں اوہناں نوں کنٹرول کر لئیے تے عوام اپنے نال ہو جائے۔ ہاں بھائی، تینوں جی ساری لمبرداری دتی اے، تینوں کنٹرول دتا اے، توں کیوں نہیں غور کیتی؟ ایہہ ساریاں شکایتاں آ رہیاں نیں، کیوں آ رہیاں نیں؟ اوئے ابو جی، میں اکلا بندہ تے ایڈا وڈا حلقہ اے۔ دسو جی، مڑ کیہڑے کیہڑے بندے دی شکایت سناں گھر جا کے؟ توں مینوں دسیں آ، کوئی دو تن بندے تیرے نال کر دیندے، تیرے کول سارا حلقہ کیوں نہیں قابو آیا؟ بس جو قابو نہیں آیا تے آپ آ نہیں گئے۔ آپ آ گئے تے فیر نہیں نا کم صحیح ہویا وی کوئی اودھروں شکایت، کوئی اودھروں شکایت، کوئی اودھروں شکایت۔ ابو جی، اوہ گل تہاڈی بالکل درست اے۔ ہمیشہ جیہڑا اے نا پیاسا، اوہ کھوہ کول جاندا اے، کھوہ کدی پیاسیاں کول نہیں آیا۔ اوہو، پیاسیاں کول تاں نہیں آیا، پر تیرے ہتھ جو کنٹرول کیتا، تیرا کم سی کلیئر کرنا۔ نہیں کلیئر ہوندا، توں مینوں دسیں آ وی کلیئر نہیں ہو رہیا، تے تیرے نال کوئی اک دو ہور بندے بھیج دیندے۔ بس ابو جی، غلطی ہو گئی، مسٹیک ہوئی اے میرے کولوں۔ نہیں مسٹیک ہونی چاہیدی، کیوں غریباں مسکیناں دے ساریاں دیاں شکایتاں ہون تے نہیں نا کم صحیح۔ کسے دا کچھ خراب اے، کسے دی کچھ شے خراب اے، کسے دا کوئی کم خراب اے۔ اس طرح دا نہیں نا کم چلدا ہوندا۔ جیہدی ذمہ داری دتی ہوندی اے، اوہدی ذمہ داری نبھانی پیندی اے۔ کیوں بھئی منشی؟ ہاں جی۔ اینیاں جو شکایتاں آئیاں نیں، ہاں جی، تے اوہدے کول کنٹرول نہیں ہویا گیا۔ ہاں جی۔ تے فیر تیرا کم اے نا ایہناں نوں کنٹرول کرنا تے ایہناں دے نمبر لکھ ساریاں دے آپو۔ ٹھیک اے چوہدری صاحب، میں لکھ لینا نمبر ایہناں دے۔ ٹھیک اے۔ ٹھیک اے چوہدری صاحب۔ اگانہہ توں لے کے اینی نہ آوے۔ شکایت نہیں چوہدری صاحب۔ شکایت نہیں آوے۔ تسیں ایہہ ذمہ داری جیہڑی مینوں پہلے دیندے، آپاں تہانوں موقع ای نہیں سی دینا جی اینا۔ بس۔ نہ پیا بندے تہاڈے بوہے تے آؤندے، نہ آندے، نہ پانی والے، نہ سب، کسے نوں وی تہاڈے بوہے تے آؤن ای نہیں سی دینا۔ ایہدا وی نمبر لکھ، اوہدا وی لکھ، ساریاں دے نمبر لکھ۔ ٹھیک اے چوہدری صاحب، میں ایہناں دے نمبر لکھ لینا جی چوہدری صاحب۔ بس ٹھیک اے۔ ٹھیک ہو گیا چوہدری صاحب۔ ہاں وی نہیں۔ اگانہہ توں لے کے تسیں آپدے نمبر میرے لکھا کے جایا جے۔ چاہ پانی پی کے جایا جے، روٹی کھا کے جایا جے۔ ہاں، چودھریاں دا ڈیرا اے، کوئی عام جیہی گل اے؟ ہاں۔ تسیں آ گئے او، لسی پیو، چاہ پیو۔ چاہ پانی پین توں بغیر نہیں جانا۔ نہیں جانا۔ تے باقی تہاڈے جیہڑے مسئلے دے حل چوہدری صاحب انشاءاللہ اوہناں نے کہہ تا کہ کرن گے۔ تسیں آ گئے جے، گھبراونا بالکل نہیں۔ ٹھیک ہو گیا۔ تہاڈے حل ہو چوہدری صاحب، تسیں ساڈا کم کرو، تہاڈی لسی پانی۔ چوہدری صاحب، تہاڈا پتر وی وچ بولن ڈیا وی میں کر رہیا۔ ایہہ کردا رہیا تے ایہہ آہندا میرے کول کم بھارا ہو گیا۔ تے فیر ایہناں دے مگر مطلب کم کر نا توں۔ چوہدری صاحب، میں حاضر، تسیں مینوں کہہ تا، میں حاضر۔ ابو جی، ہن ایہناں دا کم آپاں کر دیونا۔ پہلے پتہ نہیں، ہن پتہ لگ گیا۔ اگانہہ توں لے کے شکایت نہیں آؤنی۔ میں آہنا جی چوہدری صاحب، کدے وی نہیں۔ ہاں۔ السلام علیکم ابو جی۔ وعلیکم السلام بیٹا۔ السلام علیکم ابو جی۔ اوئے اودھر دادے نوں وی مل لیا کرو، قدمیں گوڈے ہتھ لا کے گیا کرو، ایہدی وجہ نال تسیں چوہدری جی۔ پتر جی، خیریں سئیں جاؤ۔ سکول جا رہے آں۔ سکول جا رہے تے توجہ نال پڑھیا جے نا، اوتھوں راہ چ نہ مڑ کے آ جایا جے۔ ایہہ مینوں نہیں لگدے پڑھن گے، جنے خرچے توں ایہناں نوں دے رہیا نا۔ نہ پڑھن دے تے جتے کھان گے۔ اوہی گل اینڈ والی۔ جتے کھان گے فیر ساری عمر۔ تیرے پتر نوں توں آپے ہی سانبھ۔ اپنی زندگی گواؤن گے۔ چوہدری صاحب، جنا ساڈا تاں کم ایہہ، اوہ پڑھ لین گے۔ ساڈا کم ایہہ نا وی گھلنا ایہناں نوں۔ او منشی۔ جی، جی۔ توں نہ ایویں منہ ماریا کیتا کر۔ نہیں جی نہیں، چوہدری صاحب، میں کوئی گل نہیں کیتی۔ میرے پیو نے ڈبل ایم اے مینوں امریکہ چ کروائی اے۔ جی جی، نظر آ رہیا چوہدری صاحب، مینوں پیسے نظر آ رہیا، نظر آ رہیا۔ چھوٹے لوک، چھوٹی سوچ، چھوٹیاں گلاں۔ چوہدری صاحب، تہانوں بعد چ دساں گا۔ اچھا، ایہدیاں شکایتاں؟ میں تہانوں سارا کجھ دساں گا۔ ٹھیک ہے۔ جنا کہ ایہنے ایم اے کیتا، مینوں پتہ۔ تو جی فیر تسیں انج کرو، چلو تے کھانا شانا کھاؤ، اللہ خیر کرے۔ او چوہدری صاحب، کھانا شانا رہن دیو، کھانے دی نہیں، نہیں، کھانا کھا کے جانا۔ دیکھو جی، ساڈے ڈیرے تے آئے آ تسیں، چوہدری صاحب ہوراں دے ڈیرے تے آئے، کھانا کھان توں بغیر اسیں نہیں جان دینا۔ نہیں جان دینا۔ تسیں بیٹھو، کھانا شانا کھاؤ، اللہ خیر کرے۔ تے باقی تہاڈے مسئلیاں دا انشاءاللہ حل ہو جائے گا۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے جی، اللہ دی سپرد جی، اللہ دی سپرد۔ چلو جی، اچھا بچے، تہاڈا وی کم ٹھیک ہے بابا جی۔ اچھا بابا، اللہ خیر کرے۔ غفوریا، توں پریشان نہ ہویا کر۔ ٹھیک ہے چوہدری صاحب، بڑی مہربانی، شکریہ۔ ہن چوہدریاں دے ڈیرے تے آئے آں، بھلا خالی مڑنے پئے آں۔ سارے سب ہو جان گے۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ ایتھے آ جاؤ تسیں۔ کیا حال ہے بابا جی؟ ہور جی ماسٹر صاحب، کی حال نیں؟ ٹھیک ٹھاک، خیریت، دعاواں، الحمدللہ۔ آؤ جی، بیٹھو۔ بھا جی، بچے تہاڈے 3-4 دن توں سکول نہیں آ رہے، کی گل اے؟ تے بڑی حاضری نال جاندے نیں جناب، قائم دائم ہو کے جاندے نیں کہ اسیں ٹیوشن چلے آں، ٹیوشن چلے آں۔ کسے ٹائم ٹیوشن تے جاندے نیں بھا جی، تے سکول تے جاندے ہی نہیں، 3-4 دن ہو گئے نیں۔ اچھا۔ میں اس وجہ توں آپ سفر کیتا ہے تے میں کہیا میں آپ دس کے آنا کہ کل نوں مینوں نہ کہن کہ آہ مسئلہ ای، ایہہ گل ہے۔ اچھا، یعنی کہ مقصد ہے کہ تہاڈے کول ٹیوشن تے بالکل نہیں آ رہے؟ نہیں آ رہے جی۔ ہاں جی۔ اوہ اپنے دادا جی دے لاڈلے نیں چوہدری صاحب دے، چوہدری صاحب ہوراں نوں مخاطب کرو، اوہناں نوں دسو۔ چوہدری صاحب، بچے کیوں نہیں سکول جا رہے؟ کی گل ہے؟ بچیاں نوں اسیں تاں بھیج رہے آں، بچے اگوں مطلب ہے کہ ایہنے کنٹرول کرنا سی کہ بچے کیوں نہیں جا رہے۔ ایہہ اوتھے سکول جا کے کم پتہ لیندا تہاڈے کول کہ بچے آ رہے نیں کہ نہیں آ رہے۔ ایہہ استاد بیٹھا ہویا جی، نال ابو وی، ہن کی بنے گا؟ چلو جانے آں۔ السلام علیکم ابو جی۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ بہہ جاؤ ایتھے تھلے۔ تھلے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ۔ پچھو جی صاحبزادیاں نوں۔ ہاں جی، توں ایہناں نوں وگاڑیا ہویا جی، پچھو ایہناں نوں۔ میں کتھے وگاڑیا؟ توں، تیری قانون دے وچ جاندے پئے نیں، توں گھلنا پیا تے توں فیر میری سن گل، ایہناں تے توجہ کیوں نہیں کیتی؟ ہاں بھئی، کتھے سی تسیں؟ او مینوں سچ دسو، کتھے سی تسیں؟ آہ کون اے؟ آہ بندہ پچھانیا تسیں؟ تہاڈا ماسٹر۔ تے فیر ایہہ ایتھے کی لین آیا اے؟ ایہہ کیوں آیا ایتھے؟ ایہناں نوں پچھو ٹائم تے جاندے نیں کہ نہیں جاندے جی۔ ایہناں نوں ایتھے مرغا بناؤ جی۔ اوئے! تہاڈی کوئی گل سمجھ آندی اے یا نہیں آندی؟ اوئے! ساڈی کوئی دولت چ کمی اے؟ ساڈی کوئی پرورش چ کمی اے؟ ساڈی کوئی ذات گوت دے وچ کمی اے؟ یا ساڈے مال و زر دے وچ کمی اے؟ یا کوئی تہاڈے دادے دے خون دے وچ کمی اے؟ اوئے! پھڑو کن، کن پھڑو۔ کیوں اے؟ او لعنتیو! دادا جی، سانوں معافی۔ دادا جی، معافی لے آؤ تسیں ابو جی کولوں۔ اچھا جی۔ اچھا بھئی توں آپ وگڑیا ایں تے توں ایہناں دی کیوں مطلب کہ رپورٹ لئی کھڑا ایں؟ دادا ابو سانوں، ابو کولوں معافی لے دے۔ معافی لے دینا، سکول جانا ہے اگانہہ توں لے کے، ایہہ نہ ہووے کہ پچھاں واپس ہی آ جاؤ کرو تے ماسٹر دی شکایت آوے تاں ساڈے کول۔ آئی جی بس۔ بس ساڈے کول شکایت نہیں آنی چاہیدی۔ صاحب۔ جی۔ تہاڈا صاحبزادہ کیہڑا امریکہ چ چانسلر لگیا ہویا، اوہ وی لوفر ہی اے۔ اوہ آپ وگڑیا اے تے اوہنے تہانوں وی نہیں ایویں ہن بچیاں تے پریشر پائی جاندا اوہ۔ ہاں۔ تہاڈے تے توجہ وی کوئی نہیں ہیگی۔ اوہ آپ کدی ایدھر نکل گیا، کدی ایدھر نکل گیا، گڈیاں وچ چھڈ کے تے بھجا پھردا۔ اوئے، گڈیاں نوں کی ہویا؟ چوہدری صاحب، آہ اپنیاں گڈیاں نوں کی ہویا؟ کچھ وی نہیں، چنگیاں بھلیاں گڈیاں۔ ایہہ گڈیاں چھڈ کے ٹریکٹر وی نواں لے کے ٹریکٹر اپنا ایہنے نواں لیاندا جی ہن، چوہدری صاحب، پتہ تہانوں؟ آہ پچھے کھڑا اے۔ ایہہ ہن نواں ایہنے کڈھوا کے لیاندا، جیہڑا پہلاں سی اوہ پتہ نہیں، ایہنوں پچھو، کدی پچھیا تسی ایہنوں، حساب کتاب لیا کدی ایہدے کولوں؟ پہلے ٹریکٹر والا کدھر گیا؟ پہلے والا۔ چلو دفع ہو جاؤ، اٹھو، اٹھو، دفع ہو جاؤ۔ معاف کر دے ایہناں نوں۔ چل معاف کیتا، چل ایدھر۔ کمینے جیہے نہ ہوندے تاں دادے دے پیراں چ بہہ کے ساریاں معافیاں کران ڈئے نیں۔ ہن ویکھو کیویں کہن ڈیا اوہناں نوں۔ ایہہ توجہ کیوں نہیں بچیاں تے کردا توں؟ بچے پڑھا، بچیاں تے توجہ دیا کر نا، بچیاں نوں اچھے طریقے نال اوہناں دا پتہ لے، کیوں نہیں پڑھن جاندے؟ تے توں مطلب اے کہ آپ پاسے آسے رہویں تے فیر بچیاں دی تعلیم کون پاس کرے گا؟ ابو جی، جیہڑے ادھورے کم ہن، اوہ میں کر دتے نیں پورے۔ اچھا۔ مزید۔ اچھا۔ ہن تسی بچیاں تے توجہ دیو، بچیاں دی تعلیم تے توجہ دیو۔ کیہڑی شے دی کمی اے؟ کسے شے دی نہیں۔ تینوں ہر دولت دتی، ہر پیسہ دتا اے، گڈیاں جھوٹن نوں دتیاں نیں، ہر چیز دتی اے تے توں فیر نہیں توجہ کردا۔ تے لے جی، آہ گل سن لئی جے میرے بڈھے دی۔ آپ نہیں توجہ کردا تے توں فیر بچیاں نوں کی پڑھانا؟ میں وی اپنے بچیاں تے توجہ دینا تے تسی وی اپنے بچیاں تے توجہ دیو۔ میں وی ذمہ واری نبھا رہیا تے تسی وی۔ پاکستان زندہ باد۔